کسے دی خاطر کسے دے شہر وچ کھڑی کے رومن دی اپنی چاسے، موت گاٹے دے نال لا کے جی کے رومن دی اپنی چاسے، اور میں تا دا ایک اوکا شوکا تے رونے دونے اے سارے کاوش وکھاوے ہوندے ن، کسے دے غم وچ کسے دی یاد وچ بوتی کے رومن دی اپنی چاسے۔